عالم کیا ہوگا اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا محمد دل یاد لئی بنایا رے تعریف لئی زبان دل یاد لئی بنایا رے تعریف لئی زبان اکھیاں بنایا سونے دے دیدار واسطے اللہم صلی علی سیدنا مولانا محمد اللہم صلی علی سیدنا مولانا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا جب حسن تھا ان کا جلوہ نما انوار کا عالم کیا ہوگا ہر کوئی فدا ہے بن دیکھے ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا اللہم صلی علی سیدنا مولانا محمد یا رسول اللہ جاتے ہو ماہ رمضان روتا ہے دل ہمارا حافظ خدا تمہارا محمد نبی
رحمت رحمان دیا اے حافظ قرآن سنیں دے اے سننے والے پیدل دے پیندے اے کھوج دلان دے او صافتی بیندے سن سنتا پاک قرآن دیا امت نبی تے نازل ہویاں رحمت رحمان دیا اے جے سو یاد کرے سو برکت ماہ رمضان دیا اے جے تو سے اگلے سال اے روزے پسر او قسمت والے اے کئی بن سوچ او قبر جالے حسرتا چھوڑ جان دیا امت نبی دے نازل ہویاں کہ رحمت رب رحمان دیا یہ کئی سو یاد کرے سو برکت ماہ رمضان دیا اے اگلے سال تجھ دیا بھی اے خیر خوشی دی پہ خبر سنامی اے بڑیاں جڑیاں آن منامی تجویزاں شیطان دیا امت نبی دے نازل ہویاں رحمت رب رحمان